پنجابی تے چھائے پنجابی چ تہانوں جی آیاں نوں۔ تے میں آں تہاڈی میزبان ہادیہ رشید۔ اج آئے آں اسیں چڑیا گھر تے ویکھ رہے آں کہ ایتھے بہت ساری فیملیز we آئے نیں تے بہت سارے بچے وی آئے نیں۔ آؤ اوہناں نال گل بات کرنے آں تے تہانوں وکھانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک بالکل، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ صبغت اللہ ناں اے۔ کتھوں آئے جے؟ اسی تلہ گنگ توں آئے آں۔ کی کرن آئے او ایتھے؟ اسی بس گھمن پھرن آئے آں، بچیاں نوں چھٹیاں سی تے سوچیا اوہناں نوں گھمایا پھرایا جائے، چڑیا گھر لے آئے آں۔ تے کیسا لگ رہیا ایتھے آ کے؟ ایتھے آ کے اچھا لگ رہیا، جانور ای جانور نیں بس۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی اتوں تھلے آندی اے لیکن تھلوں اتے نئیں جاندی؟ زیادہ تے پتہ نئیں، بٹ نیوٹن دا سیب سی جیہڑا اتوں ای تھلے آیا سی۔ نئیں، اوہ اس توں علاوہ وی اک ہور چیز اے۔ نئیں پتہ، تسی دسو۔ تھوڑا جیہا سوچو۔ اتوں تھلے آندی اے، تھلوں اتے نئیں جاندی۔ نئیں پتہ۔ میں دس دیاں؟ بارش۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں، اردو میں۔ چلو، سنا دیو۔ رہنے کو دل بھی تھا مگر اے دوست آپ نے، رہنے کو دل بھی تھا مگر اے دوست آپ نے، حیراں ہوں انتخاب کیا آستین کا۔ بہت بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ جمیلہ بی بی۔ کی کرن آئے او اج ایتھے؟ بچوں کو پرانے ڈور گھمانے، اور بچے بہت ضد کر رہے تھے صبح سے، تو میں کہہ رہی تھی نہیں جانا، نہیں جانا۔ بچوں نے کہا امی آپ تو نا، ایسے ہی۔ پھر میں نے کہا میں نے نہیں جانا، مجھے چھوڑ جائے۔ انہوں نے کہا امی کے بغیر جانا تو نہیں نا۔ ایہہ تے گل صحیح اے، بچے اچھے نیں۔ ہاں، بہت اچھے ہیں۔ اچھا، کیسا لگ رہیا آ کے فیملی نال؟ بہت اچھا لگ رہا ہے۔ کی گھروں کچھ بنا کے وی لیائے او؟ ہاں جی، بریانی بنا کے لائے ہیں، گجریلا بنا کے لائے ہیں، سوہن حلوہ ہمارے گاؤں میں بنتا بہت اچھا۔ چلو، اسی وی ناشتہ نئیں کر کے آئے، سانوں آندے ناشتہ لبھ گیا۔ ہاں جی، کیوں نہیں، کوئی بات۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا پھل اے جیہڑا اسی کھا لئیے تے فیر وی ساڈا روزہ نئیں ٹٹدا؟ کیہڑا پھل اے؟ مجھے نہیں پتا۔ میں دس دیاں؟ تھوڑا ذرا سوچو تسی، فوراً ای کہہ، مینوں نئیں پتا۔ مجھے نہیں پتا بیٹا۔ صبر دا پھل۔ ہاں، صبر۔ ہاں، وہ تو میں نے بہت کیا پوری زندگی میں۔ میرے 20 سال ہو گئے میاں فوت ہوئے، اتنے اتنے چھوٹے بچے تھے، میں نے بہت صبر کیا۔ اللہ پاک تہاڈے واسطے آسانیاں پیدا کرے۔ بہت آسانیاں اللہ نے پیدا کیاں، اللہ نے بہت کچھ دیا، اللہ نے اپنا گھر بھی دکھایا، بچوں کو اللہ بہت کچھ دکھا رہا ہے، شکر ہے اللہ کا۔ ماشاءاللہ۔ آئے کتھوں تسی؟ اسی ولگن سہیل توں آئے آں، شیخ ننکانہ ضلع کے ساتھ گاؤں ہے، تین چار پانچ گاؤں ہیں ہمارے، مان فیملی سے۔ فیمس چیز کی اے اوتھے دی؟ ادھر مین چیز گرودوارا اور ہمارے گاؤں میں چادریں بنتی ہیں، پولی ہیں، وہ چادریں بناتے ہیں اور چادریں وہ دور دور تک ان کی جاتی ہیں۔ شیخوپورہ ضلع میں بھی سارے دکانوں پہ بھی۔ اچھا، باجی، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ ہاں جی، مجھے بہت کچھ آتا ہے۔ سناؤ، سناؤ۔ شعر سناتے وقت مجھے شرم آ رہی ہے۔ گانا سنا دیو فیر۔ گانا سنا دے۔ ایہہ پلکاں زیراں زبراں ہن، تیرے نین دلاں دیاں قبراں ہن، وچ اکھیاں دے دل دفنا بیٹھے، تیرے نال جو یاری لا بیٹھے۔ واہ جی واہ، آنٹی دی آواز بہت اچھی اے ماشاءاللہ۔ میں کسی زمانے میں اچھا گاتی تھی۔ اچھا، تسی ہن وی اچھا گا رہے او، تسی اس زمانے چ وی اچھا ای گا رہے او۔ ڈھولکیوں پہ۔ بہت بہت شکریہ آنٹی جی، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ ایمان فاطمہ۔ کی کرن آئے او ایتھے اج؟ یہ بس جانور ویکھن آئے ہیں۔ کیہڑا کیہڑا جانور ویکھیا؟ ابھی تو کوئی بھی نہیں، ابھی ابھی آئے ہیں۔ اچھا، ہنے آئے او؟ ہاں جی۔ تے کیہڑا جانور تہاڈا فیورٹ اے؟ یہاں پہ اسپیشل تو سنیکس دیکھنے آئے ہیں۔ سنیکس ویکھن آئے او؟ کیوں، سنیکس کیوں پسند نیں؟ ڈنگ ماردے نیں تاں کر کے؟ ہاں، کافی سنا ان کے بارے میں۔ ایہہ مینوں کڑی بہت خطرناک لگ رہی جے۔ اچھا، مینوں ایہہ دسو، کیندے نال آئے او؟ ماموں لوگ، خالہ لوگ، سب مل کے آئے ہیں۔ کی کھان پین واسطے کی لے کے آئے او؟ چاول۔ کیہڑے چاول؟ مٹر والے۔ کیہنے بنائے نیں؟ مما نے۔ مما نے بنائے نیں؟ تے تسی نئیں بنائے؟ تسی کی بنا کے لیائے او؟ میں کچھ بھی نہیں۔ بہت ای بری گل اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہدیاں اٹھ اکھاں ہوندیاں نیں؟ یہ تو ابھی تک نہیں پتا۔ اڈدا اے، بہت چھوٹا ہوندا اے۔ اینیاں ہنٹس دے دتیاں نیں میں۔ نہیں۔ میں دس دیاں؟ ہاں جی، بھرا۔ شہد دی مکھی۔ اچھا، تہانوں کوئی گانا آندا اے؟ پل پل جینا محال میرا تیرے بنا، سارے نشے بیکار، تیری آنکھوں کے سوا گھر نہیں جاتا میں باہر، رہتا تیرا انتظار، میرے خوابوں میں آنا کر کے 16 سنگار۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام شزا ہے۔ کی کرن آئے او ایتھے؟ ہم لوگ ادھر گھومنے آئے ہیں۔ اچھا، کتھوں آئے جے؟ ہم ادھر سے ہی آئے ہیں۔ تے تہانوں پنجابی نئیں آندی؟ نہیں، ہم سرائیکی ہیں۔ اچھا، تہانوں سرائیکی چ کوئی شعر آندا اے؟ نہیں۔ کوئی گانا؟ گانا کوئی بھی ہو۔ ہاں، کوئی بھی ہو۔ سوچنے دیں پھر۔ سوچ لو، سوچ لو۔ اچھا، اودوں تک مینوں اک سوال دا جواب وی دے دیو۔ ہاں جی۔ تے مینوں ایہہ دسو، کس علاقے توں؟ جی، میں میانوالی توں ہاں۔ کی اوتھوں دا مشہور اے سب توں زیادہ؟ ہمارے علاقے کا عمران خان مشہور ہے۔ اچھا جی، واہ جی واہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہدا دماغ اوہدیاں اکھاں توں وی زیادہ چھوٹا ہوندا اے؟ نہیں پتا۔ الو ہے شاید۔ نہیں، نہیں، ایتھے ہی ہیگا۔ نہیں پتا۔ میں دس دیاں؟ ہاں جی۔ شتر مرغ۔ اچھا، دیکھ اتنا بڑا ہے اور۔ اچھا، تسی ہن مینوں کوئی گانا سنا دیو فیر سرائیکی چ ہی۔ وسے تیری میانوالی، تیرے پیار چ رل گئی آں، ہکا توں یاد ودیں، باقی ہر شے میں بھل گئی آں۔ واہ جی واہ، بہت بہت شکریہ۔ کی ناں تہاڈا؟ شائگان۔ کی کرن آئے ہو ایتھے؟ بچوں کو سیر کروانا ہے۔ اچھا، کلے ہی آئے ہو؟ نہیں نہیں، بیگم کے ساتھ۔ اچھا اچھا، صحیح۔ اچھا، تو کیسا لگ رہا ہے آ کے؟ بڑا اچھا لگ رہا ہے۔ موسم انجوائے ہو رہیا اے؟ ہاں جی، موسم انجوائے ہو رہا ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، جیہدے وچ اسی جنی مرضی چینی پا دئیے، اوہ مٹھی فیر وی نہیں ہوندی؟ کڑیلا، کڑیلا۔ نہیں نہیں، اوہ وی مٹھا ہو جائے گا۔ نہیں ہوگا۔ ہو جائے گا۔ صافی۔ نہیں۔ وہ شربت ہوتا ہے، وہ کڑوا۔ ٹائم تے آ کے اوہ وی مٹھی ہو جائے گی۔ نہیں۔ اک چیز ہیگی، اوہ مٹھی نہیں ہوندی۔ پتا نہیں۔ جنی مرضی چینی پائی جاؤ۔ زبان۔ ایہہ وی جواب بالکل ٹھیک اے، لیکن نہیں، اک ہور شے اے۔ میں دس دیاں؟ ہاں جی۔ چینی دان۔ چینی۔ چینی پاندے ہو۔ ہاں۔ اوہ برتن، ہاں۔ چینی دان۔ ٹھیک اے، ایہہ جواب اے ایہدا۔ جنی مرضی چینی پائی جاؤ، اوہ مٹھا نہیں ہوندا۔ تو میٹھا ہی ہوگا وہ۔ نہیں، نہیں ہوگا مٹھا۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا شانا آندا؟ نہیں نہیں، گانا نہیں۔ شعر؟ کچھ بھی نہیں آتا۔ مینوں ایہہ دسو کہ زندگی کیسی گزر رہی ہے، میرڈ لائف کیسی گزر رہی ہے؟ الحمدللہ، بڑی اچھی گزر رہی ہے۔ کنے بچے نیں؟ میرے دو بچے، بیٹیاں ہیں۔ دو بیٹیاں نیں، اچھا، ماشاءاللہ، اللہ دی رحمت اے۔ جی جی۔ تے کی ناں اے، جیہڑی سنگل لائف سی، اوہ زیادہ اچھی سی یا میرڈ لائف اچھی اے؟ سنگل لائف زیادہ اچھی ہے۔ تے اک کوئی ایسا چینج دسو جیہڑا تہانوں لگدا ہووے کہ نہیں یار، سنگل لائف اچھی سی۔ اس میں ذمہ داریاں ہوتی ہیں، اس میں کوئی ذمہ داری نہیں ہوتی ہے۔ اس میں انجوائے آپ کرتے ہیں، جب مرضی آتے ہیں۔ اس میں تو ذمہ داری ہے بچوں کی، بیوی کی، سارا کچھ۔ لیکن میں ایک پیغام یہی دینا چاہوں گا کہ انسان کو شادی تب کرنی چاہیے جب وہ اپنے پاؤں پہ کھڑا ہو جائے۔ بالکل۔ گھر والوں کے بوجھ پہ نہیں رہنا چاہیے۔ جب وہ اچھا خاصا کماتا ہو، اپنا گھر ہو، بار ہو، پھر وہ شادی کرے، نہیں تو نہ کرے، نہیں تو ذلالت ہوگی فل ٹائم۔ نہیں تے کلا ہی رہے۔ نہیں تے کلا ہی کنوارا مرے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ خیر خیریت سے، طبیعت ٹھیک ہے بھائی جی؟ الحمدللہ۔ کتھوں آئے جے؟ یہ زو پر آئے۔ نہیں، آئے کتھوں جے؟ کوئٹہ سے آئے۔ اچھا، کوئٹہ توں آئے جے۔ تے اوتھوں کی کی لے کے آئے جے؟ کچھ بھی نہیں لایا تو ادھر سے لے جائے گا۔ ادھر سے لے جائے گا نا۔ نہیں تے جدوں تسی اوتھوں نہیں کچھ لیائے تے فیر ایتھوں تسی کی کی لے کے جاؤ گے؟ ادھر سے شاپنگ کرے گا، چیزیں کوئٹہ لے جائے گا۔ کیندے واسطے شاپنگ کرنی اے؟ مطلب گھر والوں کا واسطہ۔ کون اے گھر چ؟ گھر ماں ہے، بہن ہے، بھائی ہے، بیوی ہے، سب کچھ ہے۔ اچھا، بیوی وی تہاڈی؟ ہاں۔ تہاڈا ویاہ ہو گیا؟ نہیں، منگنی ہوا ہے۔ اچھا، منگنی ہوئی اے۔ لو میرج ہو رہی ہے کہ ارینج ہو رہی ہے؟ کیوں ارینج کیوں کیتی؟ تہانوں لو نہیں ہویا؟ نہیں، ادھر لو والا قصہ نہیں تھا۔ اچھا۔ تے جے ہو جاندا تے گھر والے من جاندے؟ ہاں۔ اچھا، واہ جی واہ۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں ہوندا؟ وہ کون سا بادشاہ ہے جس کا محل نہیں ہوتا ہے، صرف نام کا بادشاہ؟ نہیں نہیں، اوہ نام دے بادشاہ توں علاوہ اک ہور بادشاہ اے۔ ہاں، وہی بادشاہ ہے جس کا نام بادشاہ ہوتا ہے، اس کا محل نہیں ہوتا ہے۔ نہیں نہیں نہیں۔ ہاں۔ اوہنوں سارے بادشاہ ہی کہندے نیں۔ اس کا محل نہیں ہوتا ہے۔ ہاں۔ جس کے گھر میں ٹھہرا ہے، وہ بادشاہ ہے۔ اسی ایتھے جو کھلوتے آں نا، ہاں۔ جتھے اسی کھلوتے آں، ایہہ اوہدا ہی گھر اے، اوسے بادشاہ دا ہی گھر اے۔ او، ایہہ زو والا بادشاہ۔ ہاں، کون اے زو والا بادشاہ؟ شیر۔ شیر، ویری گڈ، شکر اے توں جواب دتا اے۔ اچھا، تہانوں کوئی گانا شانا آندا اے؟ ہاں۔ سنا دیو۔ بی بی شیرینی ژړې ګلې لوان دیوان، کمیس تور ماله راوړه، بس۔ تے پنجابی گانا نہیں آندا؟ پنجابی نہیں آتا ہے، پنجابی آتا تھا۔ شعر آندا اے؟ نہیں، شعر نہیں آتا ہے۔ پشتو دا شعر سنا دیو۔ پشتو میں شعر ہی نہیں تھا، گانا تھا، یہ سنا دیا بھائی۔ اچھا، پنجابی شعر؟ پنجابی نہیں آتا ہے۔ اردو؟ اردو تھوڑا تھوڑا آتا تھا نا۔ سنا دیو۔ شعر سنا دیو کوئی اردو دا، یا گانا سنا دیو اردو دا۔ گانا تو سنایا ابھی۔ نہیں، اردو وی سناؤ نا، مینوں سمجھ آئی ہوندی، مینوں سمجھ نہیں آئی۔ پشتو تو سنایا نا۔ نہیں تے اردو سنا دیو نا۔ اردو کون سا گانا سنایا؟ تیری گلیاں، گلیاں، تیری گلیاں، بس۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ سمیرا۔ تہاڈا کی ناں اے؟ میرا نام فرقان ہے۔ کتھوں آئے جے؟ ہم لوگ کراچی سے آئے ہیں، لاہور زو میں۔ اچھا۔ اور یہاں کا زو کراچی کے زو سے کافی بہتر ہے۔ بہتر ہے۔ اور صفائی ستھرائی بھی کافی ہے اور آپ لوگ بھی پیارے ہیں۔ جزاک اللہ، بہت بہت شکریہ۔ اچھا، مینوں دسو، تہانوں پنجابی نہیں آندی؟ نہیں، ہمیں آتی ہے پنجابی۔ آپ پنجابی؟ پنجابی چ گل کرو فیر ساڈے نال۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے وچ اسی جنی مرضی چینی پا دئیے، اوہ مٹھا نہیں ہوندا؟ اوہ مٹھا نہیں ہوندا؟ کوئی غصے والا انسان ہی ہو سکدا جیہڑا مٹھا نہیں ہو سکدا۔ اوہ انسان نہیں ہے۔ انسان نہیں ہے؟ جاندار نہیں ہے۔ بے جان چیز ہے، استعمال دی چیز ہے۔ او سوری، کوئی ہور پچھ لو۔ میں دس دیاں؟ دس دیو۔ چینی دان۔ چینی دان۔ جس برتن چ چینی پائی دی ہے، جنی مرضی چینی پا لو، اوہ مٹھا نہیں ہوندا۔ اچھا، ہن تسی مینوں کوئی شعر سنا دیو فیر سوال دے بدلے۔ عید آئی ہے زمانے میں، عید آئی ہے زمانے میں، میرا دوست شاہد گر گیا غسل خانے میں۔ ایہہ تے اوہ اسی بچپن چ نا کارڈ تے لکھ کے دئی دے سی، نالے اک ڈبے تے ڈبہ والا ہوندا سی تے نالے ایہہ ہوندا سی، عید آئی ہے زمانے میں۔ نہیں، وہ ابھی ہم بھی بچے ہی ہیں، ہم چھوٹے، ابھی اتنے بڑے نہیں ہوئے۔ اچھا، کنے سال دے ہو؟ میں تقریباً 30 سال کا ہوں۔ 30 سال دے، ہاں، بچے ہی ہو، ایڈے وڈے نہیں ہوئے ہالے۔ ایڈے وڈے نہیں ہوئے۔ تہاڈے توں چھوٹا ہی ہاں۔ نہیں نہیں، تسی ہالے جمے ہی نہیں ہو۔ اچھا، مینوں ایہہ دسو، کی روٹین ہے تہاڈی گھر چ؟ کی کردے ہو سارا دن؟ میں صبح جاب پہ جاتا ہوں، میری ہاؤس وائف ہیں، یہ مجھے ناشتہ بنا کے دیتی ہیں، ناشتہ کر کے میں جاب پہ چلا جاتا ہوں، پھر فری ہوتی ہیں، اپنا ڈرامے دیکھتی ہیں۔ ڈرامے کردیاں وی نیں؟ ہاں جی۔ یا بس دیکھدیاں نیں؟ پتہ ہے تہانوں، عورتاں ڈرامے کردیاں نیں۔ کردیاں نیں، میں تے آپ کہنی آں کردیاں نیں۔ تسی وی کردے ہووگے۔ میں تے بہت ڈرامے کرنی آں۔ ہاں جی، فیر اس توں بعد جدوں میں جاب توں آنا، فیر اوہ سارا ڈرامہ مینوں سناندیاں نیں۔ اچھا، ایہناں دی کوئی ایسی ڈش جیہڑی تہانوں بہت پسند ہو، جیہڑا ایہہ بناندیاں ہون تے تسی فرمائش کر کے بنواندے ہو؟ ایہہ شملہ مرچ بہت چنگی بناندے نیں۔ اچھا، یعنی کہ ذائقہ اچھا ہوندا ہے۔ ہاں، ایہہ سبزی ہر کوئی مزیدار نہیں بنا سکدا۔ اچھا، اس توں علاوہ مٹھے چ؟ مٹھے چ ایہہ کھیر بہت اچھی بناندی نیں۔ اچھا۔ ہاں جی۔ تے کنے سال ہوئے نیں تہاڈے ویاہ نوں؟ میری شادی نوں تقریباً 3 سال ہو گئے۔ 3 سال ہو گئے۔ میرا 2 سال دا بیٹا ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، تسی کوئی فرمائش کیتی ہوئے تے ایہناں نے اوہ چیز نہ بنائی ہوئے یا بنانی نہ آئی ہوئے یا بنا دتی ہوئے لیکن اس طرح مزے دی نہ بنی ہوئے؟ نہیں، میری وائف بہت اچھا کھانا بناندی ہے۔ اچھا۔ اور میں تعریف وی کرنا، میں منہ تے کرنا۔ اج کیمرے تے وی کر دتی ہے۔ ہاں جی، میں کیمرے تے وی کر رہیا۔ کیمرے تے وی کر دتی۔ چلو بھائی، بہت بہت شکریہ، تہاڈے نال گل کر کے بہت اچھا لگیا۔ ناں کی ہے تہاڈا؟ اسماء۔ کی ناں ہے؟ شاہد۔ تے کی کرن آئے ہو ایتھے اج؟ ایتھے گھمن پھرن۔ تے کی کی ویکھیا ایتھے؟ ہالے تاں کجھ ہی نہیں ویکھیا، آئے ہن۔ آئے ہو؟ اچھا، تہاڈا ماشاءاللہ گجرے شجرے پائے نیں تے کم والے کپڑے شپڑے وی پائے نیں۔ نواں نواں ویاہ ہویا ہے؟ جی۔ کنی دیر ہوئی ویاہ نوں؟ سال۔ سال ہو گیا ہے؟ ہالے تے نواں ہی ہے، ٹھیک ہے۔ تے تسی پہلی واری گھمان پھران لے آئے ہو؟ نہیں، کراچی تاں سارا گھومیا ہویا ہے، لاہور پہلی واری آیا۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، تہاڈی لو میرج سی، ارینج میرج سی؟ ارینج میرج ہے۔ لگ نہیں رہیا مینوں۔ بعد وچ لو ہو گئی ہے نا۔ نہیں نہیں، پہلے کی سی؟ پہلے تاں شروع توں شروع کرو۔ شروع توں نانی دی پسند دی ہے۔ اچھا، نانی دی پسند ہے۔ نانی دی پسند دی ہے۔ تے تسی بھائی چ کی ایسی اچھی چیز ویکھی؟ کچھ نہیں، بس گھر والوں نے دکھایا، پسند آ گئے۔ گھر والوں نے دکھایا تو میں دیکھ لیا۔ جی۔ تے کیسے نیں بھائی؟ اچھے ہیں۔ اچھے نیں؟ جی۔ تے جے ایہناں نال تہانوں لو ہو جاندا تے لو میرج کردے ایہناں نال ہی؟ جی۔ پکی گل ہے؟ جی۔ اچھا، تسی مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں ہے؟ جیندا کوئی محل نہیں ہے؟ اوہ بادشاہ پوری دنیا دا بادشاہ ہے، اللہ پاک ہے۔ ہاں، اوہ تے بے شک ہے، پوری دنیا دا ہی ہے۔ اس توں علاوہ اسی اوسے جگہ تے کھلوتے ہوئے آں۔ نواز شریف۔ اوہ نواز شریف والا، آہو، نواز شریف نال وی ریلیٹ کردا ہے اوہ۔ نواز شریف نال وی ریلیٹ کردا ہے۔ کون ہوئے گا؟ شیر۔ شیر، ویری گڈ، ویری گڈ۔ کیہڑے علاقے توں؟ کراچی۔ نہیں، کراچی دے کیہڑے علاقے توں؟ کراچی دے کورنگی دے۔ اچھا، کورنگی۔ ہاں۔ تسی کورنگی the case جے؟ ہاں، کورنگی دا۔ اوہ بڑا مشہور ہے ٹک ٹاک تے۔ ہاں، کورنگی the case ہے۔ بھرجائی توں نال ہویا بندہ تیرا ہی ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی گانا آندا ہے؟ گانا آندا تاں ہے۔ سنا دیو۔ چاہا ہے تجھ کو، چاہوں گا ہر دم، مر کے بھی دل سے یہ پیار نہ ہوگا کم۔ واہ جی واہ، ماشاءاللہ، اللہ پاک تہانوں انج ہی جیہڑا نا خوش رکھے، ہسدے رہو تے وسدے رہو۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ بچیاں نے تے وڈیاں نے سوالاں دے جواب دتے تے نال تھوڑے بہت گانے شانے وی سنائے۔ ایتھے لواں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائی پنجابی۔ وچ فیر اک واری تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید گل بات کرنے آں تے تہانوں وکھانے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میرا حال ٹھیک ہے۔ اینا سوچ کے کتھوں آئے جے؟ میں شکارپور سندھ سے آیا ہوں۔ لاہور میں 30 سالوں میں پہلی دفعہ آیا ہوں۔ ویسے اسلام آباد گھوما ہوا ہوں۔ آندا ہی کیمرے دے سامنے آ گیا ہوں۔ اور میں ادھر بہت اچھا محسوس کر رہا ہوں۔ ہمارے سندھ میں ایسے میلے نہیں ہوتے۔ تو شکارپور دی کیہڑی چیز بہت مشہور اے؟ آچار مشہور ہے شکارپور کی۔ تسی لے آئے او اچار؟ میں نہیں لے آیا۔ کیوں نہیں لے آئے؟ کیڈی بری گل اے۔ کیونکہ پنجاب میں میرا کوئی جاننے والا نہیں ہے۔ تے تسی فیر رہ کتھے رہے او؟ میں ادھر، انٹرویو تھا میرا، میری بی ای سول انجینئرنگ کی ہوئی ہے۔ صحیح۔ تو اس حوالے سے میں آیا ہوں۔ اچھا، تے ہن تسی واپس چلے جانا اے؟ ہاں، کل جانا ہے انشاءاللہ۔ اچھا، تے تسی آپ وی اچار پاندے او؟ سمجھ نہیں ہے۔ میں کہیا گھر چ اچار پاندے او؟ گھر وچ؟ بازاروں لیاندے او؟ بازار وچ لے آندے ہیں اور پھر کھاندے ہیں۔ کھاندے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی اتوں تھلے آندی اے تے تھلوں اتے نہیں جا سکدی؟ میں نہیں پتا۔ نہیں پتا؟ میں دس دیاں، بارش۔ بارش۔ بارش اتوں تھلے آندی اے۔ جی، جی۔ اچھا، چلو ہن تسی سنا دیو سانوں کوئی گانا اچھا جیہا۔ میں ویسے تھوڑا گنگناتا ہوں، گاتا ہوں۔ میں نصیبو لال کا فین بھی ہوں اور تو اس کا میں تھوڑا سر گاؤں گا انشاءاللہ۔ کدی تے ہس بول وے، نہ جند ساڈی رول وے۔ کدی تے ہس بول وے، نہ جند ساڈی رول وے۔ وے آ جا دل جانیاں، وے کر مہربانیاں، نہ دکھاں وچ تول وے۔ کدی تے ہس بول وے۔ اچھی آواز ہے تہاڈی۔ اور میں جیسا کہ سندھ سے ہوں تو میں اپنا بھی تھوڑا پیغام دوں گا۔ ہم سندھ میں رہنے والے سندھی مہمان نواز ہیں سارے۔ ہم سندھ میں رہنے والے سندھی مہمان نواز ہیں سارے۔ مچھلی پلا کھلاؤں تمہیں سندھو دریا کے کنارے۔ مچھلی پلا کھلاؤں تمہیں سندھو دریا کے کنارے۔ ہم سندھ میں رہنے والے سندھی مہمان نواز ہیں سارے۔ ویسے لاہور میں آ کے بہت اچھا لگا مجھے، بہت امن ہے ادھر، پیار محبت ہے۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ نور صاحبہ۔ تہاڈا کی ناں اے؟ فرشا۔ کی کردے او؟ میں پڑھتی ہوں۔ کی پڑھ رہے او؟ FSc pre medical second year. ماشاءاللہ۔ کی اگے کی پلان نیں، کی بننا اے؟ انشاءاللہ اچھا ہی پلان ہے۔ فیر وی شیئر کرو ساڈے نال۔ CSS کرنا ہے۔ میڈیکل پڑھ کے CSS کیوں کرنا اے؟ کی وجہ اے؟ ابھی میں نے کچھ چوز نہیں کیا ہے، ڈی فارمیسی بھی سوچا ہوا ہے، لیکن ابھی کچھ۔ چلو، اللہ پاک کامیاب کرے۔ تسی کی بننا اے؟ میں ڈاکٹر۔ ڈاکٹر۔ تسی کی کر رہے او ہن؟ میں میٹرک میرا کلیئر ہونے والا ہے۔ اچھا، کلیئر ہونے والا، ہو جائے گا؟ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، فیر اگے کی کرنا اے؟ اب FSc کے بعد پھر فارماسسٹ۔ اچھا، ماشاءاللہ، واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑا جانور اے جیندا دماغ اوہدیاں اکھاں توں وی زیادہ چھوٹا ہوندا اے؟ اچھا، کون سا جانور ہے؟ اسٹوڈنٹ تو میڈیکل کے ہی ہیں، لیکن سوچنا پڑے گا۔ میڈیکل میں ہم یہ تھوڑی پڑھتے کس کا دماغ چھوٹا، کس کا بڑا ہے۔ میں دس دیاں؟ ہاں، بتا دیں۔ شتر مرغ۔ اچھا، نہیں، میں نے نہیں یہ سوچا تھا۔ اک ہور سوال دا جواب دیو، اوہ وی اکھاں والا ای اے۔ اوہ کیہڑا جانور اے جیندیاں اٹھ اکھاں ہوندیاں نیں؟ آٹھ آنکھیں تھی، بڑا چھوٹا ہوتا ہے۔ اڑدا اے۔ کوئی انسیکٹ ہے؟ ہاں، انسیکٹ چ ہی وی آندا اے۔ نہیں، نہیں۔ اس کے تو اوہ سانوں اک بہت مٹھی شے وی دیندا اے کھان واسطے۔ وہ ہمیں میٹھی چیز دیتا ہے۔ یہ شہد کی مکھی، شہد کی مکھی۔ شہد کی مکھی۔ اچھا، تہانوں کوئی شعر آندا اے؟ اس کو بہت آتے ہیں، بہت آتے ہیں اس کو۔ مجھے اتنی شعر و شاعری نہیں آتی۔ ہولی ہو گئی، مجھے اتنی شعر و شاعری۔ مجھے آتی نہیں اتنی، اس کو آتی ہے۔ چلو، تسی سنا دیو۔ My last words for you. ہر قسمت کا یہی ستارہ تھا اور تم کو بھی یہی گوارا تھا۔ تم نے تو وہ کھویا جو صرف تمہارا تھا، میں نے وہ کھویا جو میرا تھا ہی نہیں۔ واہ جی واہ۔ تسی وی سنا دیو۔ مجھے شعر نہیں آتا۔ گانا آندا؟ گانا سنا دیو۔ چلو جی، ایہہ باجماعت گانا سنان لگے نیں۔ چلو۔ تائیوں نوں اکھوں نوں بیرکاں نا، توں وی میرے مارے مارے چرکاں نا، دیکھ کے منڈے نوں ہاں کر ہو گئی۔ توں وی اوتھے کہندی سی عمر ہو گئی۔ دل لے گیا، دل لے گیا، دل لے گیا۔ بڑی ایہناں نے ماری ہے، دل لے گیا۔ بس مجھے نہیں آ رہا تھا یہ والا۔ شکریہ، بہت۔ Thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک ہوں۔ کی ناں ہے تہاڈا؟ حفصہ۔ تہاڈا کی ناں ہے؟ جائشہ۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ گھومن۔ گھومن آئے ہو؟ گھومن آئے۔ آتی نہیں ہے۔ سرائیکی تے نہیں تسی؟ نہیں، سرائیکی پتہ نہیں۔ اچھا۔ تھوڑی سی فیملی اس طرح کی ہے ہماری۔ سرائیکی ہے، دیکھیں میں پہچان لیا ہے۔ ادھی سرائیکی، ادھی پنجابی۔ ادھی پنجابی تے ادھی وچ اسی اردو پا لئی اپنے ولوں، ہیں؟ اچھا، تے کیسا لگ رہیا آ کے؟ بہت اچھا، بہت ودھیا۔ ودھیا لگ رہیا۔ تے کی کردے ہو تسی؟ پڑھدے آں۔ پڑھدے ہو؟ کی پڑھ رہے ہو؟ میٹرک۔ تے اگے کی کرن the plan ہے؟ اگے لاء دا۔ لاء کرنا ہے؟ جی۔ تسی؟ میں سیکنڈ ایئر پاس کر لتی ہے تے اگے میں یونیورسٹی دے ٹیسٹ دے رہی ہاں ہن۔ کس یونیورسٹی چ ایڈمیشن لینا؟ کامسیٹس۔ اچھا، ماشاءاللہ۔ کی کرنا ہے؟ Cyber security. اچھا، واہ جی واہ، ایہہ تے بڑی سانوں تگڑی کڑی لبھ گئی ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی اتوں تھلے آندی ہے لیکن تھلوں اتے نہیں جاندی؟ بارش۔ ہاں، ویری گڈ۔ توں کتے سوال سن تے نہیں لیا کے؟ اچھا، ہن تسی مینوں اک سوال دا جواب دیو۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑا جانور ہے جیندا دماغ اوہدی اکھ توں وی زیادہ چھوٹا ہوندا ہے؟ آنکھ سے بھی زیادہ چھوٹا؟ مچھلی؟ نہیں، نہیں۔ نہیں، نہیں پتا۔ میں دس دیاں؟ ہاں، دس دیو۔ شتر مرغ۔ اچھا، تہانوں کوئی شعر آندا ہے؟ شعر؟ نہیں۔ کوئی گانا؟ نہیں، آتا بھی نہیں۔ شعر سنا دیو۔ نگاہِ عشق و مستی میں وہی اول، وہی آخر، وہی قرآن، وہی فرقان، وہی یاسین، وہی طٰہٰ۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی حال ہے تہاڈا؟ ٹھیک آں، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں تہاڈا؟ میرا نام محمد زیان حیدر۔ کتھوں آئے جے؟ اسی احمد پور سیال توں آئے آں۔ تہانوں پنجابی آندی ہے؟ جی، آندی ہے۔ تے تہانوں سرائیکی وی آندی ہے؟ جی۔ تسی سرائیکی چ گل کرنی ہے میرے نال۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈا جیہڑا نا فیورٹ اینیمل کیہڑا ہے؟ میرا شیر ہے۔ شیر ہے؟ جی۔ اچھا، تسی سرائیکی چ کوئی شعر ہی سنا دیو مینوں۔ شیر سناؤں، شیر سناؤں، شیر نوں لگی دئی، میری ماں آکھیا بھانڈے دھو، میں آکھیا نہیں۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسے کہ تسی دیکھیا کہ لوکاں نے ساڈے سوالاں دے مزے مزے دے جواب دتے، لیکن سوال ہور وی ہوندے رہن گے۔ ایتھے لاں گے اسی اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ پروگرام وچ فیر تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید سوال کرنے آں تے جاننے آں اوہناں سوالاں دے جواب۔ کی ناں ہے تہاڈا؟ میرا نام معصومہ ہے۔ کتھوں آئے جے؟ میں فیصل آباد سے ہوں۔ تے تہانوں پنجابی تے آندی ہوئے گی؟ جی، مجھے آتی ہے۔ تسی پنجابی چ گل کرنی ساڈے نال۔ ٹھیک ہو گیا، تہاڈے نال پنجابی نال گل کراں گے۔ اوکے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تسی ماشاءاللہ میک اپ بہت اچھا کیتا ہے، کتھوں کرایا جے؟ خود ہی کیا ہے۔ آپ ہی کیتا ہے؟ ہاں جی، آپ ہی۔ تسی؟ جی؟ بیوٹیشن جے تسی یا ویسے ہی؟ نہیں، نہیں، خود ہی۔ نہیں، سیکھا نہیں ہے، ویسے ہی۔ تے فیر نہیں، ایڈا اچھا میک اپ بندہ بغیر سکھے نہیں کر سکدا، کتھوں سکھیا جے؟ نہیں، سیکھا نہیں ہے۔ ویسے میری کزن ہے، وہ پارلر میں کام کرتی ہیں، تو تھوڑا بہت ان سے تھوڑا بہت سیکھا ہے ویسے۔ اچھا، چلو مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی اتوں تھلے آندی ہے لیکن تھلوں اتے نہیں جاندی؟ اتوں تھلے آندی تے، ہاں، بارش۔ ایہہ ساری چیٹراں the family اکٹھی ہوئی ہوئی ہے۔ ٹھیک ہے، سارے چیٹر اکٹھے ہوئے نیں، سانوں لبھ گئے نیں۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی گانا شانا آندا ہے؟ گانا آتا ہے۔ سنا دیو۔ تھوڑا جیہا میوزک نوں دے دے توں پنجابی ٹچ، نچ پنجابن نچ، پنجابن نچ، پنجابن نچ۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں ہے تہاڈا؟ ابیہا۔ کی کردے ہو ابیہا؟ پڑھائی۔ کی پڑھ رہے ہو؟ ایٹتھ کلاس میں۔ اگے جا کے کی بننا ہے؟ ڈاکٹر۔ ڈاکٹر۔ ہابی کی ہے؟ گارڈننگ۔ گارڈننگ۔ کی کی گھر کچھ پودے شودے لائے نیں؟ جی۔ کس کس چیز دے لائے نیں؟ میں سن فلاور، جیسمین، بس۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی اتوں تھلے آندی لیکن تھلوں اتے نہیں جاندی؟ ککر۔ نہیں، نہیں۔ تسی دس دیو، کی ایہدا جواب؟ بارش۔ بارش، ویری گڈ۔ اچھا، تسی مینوں ہن ایہہ دسو کہ تہانوں کوئی شعر آندا ہے؟ اقبال کا آتا ہے۔ سنا دیو۔ اقبال تیری قوم کا اقبال کھو گیا، ماضی تو سنہرا تھا مگر حال کھو گیا۔ واہ جی واہ، چلو جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کی ناں ہے تہاڈا؟ محمد اعجاز۔ کی کردے ہو؟ موبائلوں کی سرسری کا کام کرتا ہوں۔ اچھا، کی کرن آئے ہو ایتھے اج؟ بچوں کو ساتھ وزٹ کرنے آیا چڑیا گھر۔ تہانوں پنجابی نہیں آندی؟ پنجابی بول لیتے ہیں۔ پنجابی چ گل کرنی ہے تسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور ہے جیہڑا لوہے دے کل وی ہضم کر لیندا ہے؟ مور۔ نہیں، نہیں۔ کیوں، تسیں مور دی جان لینی اے؟ نہیں معلوم۔ میں دس دیاں؟ دس۔ مگرمچھ۔ ٹھیک۔ ایڈا اوکھا مور دا کم نہیں ہیگا، ایہہ مگرمچھ ہی کر سکدا۔ اچھا، تہانوں کوئی گانا آندا اے؟ نہیں، شعر آتا۔ سنا دیو۔ اے پھول، یہ پھول میرے پھول کو دینا اور کہنا یہ پھول تیرے پھول نے بھیجا ہے۔ کون اے تہاڈا پھول؟ مسز۔ مسز نے۔ لو میرج تے نہیں ہوئی تہاڈی؟ نہیں۔ فیر بعد چ لو ہویا اے؟ میرج ہو کے لو ہویا اے؟ ہاں جی۔ ارینج سی؟ ارینج۔ فل ارینج سی؟ فل۔ ویاہ توں پہلے ویکھیا سی بھرجائی نوں؟ نہیں۔ ویاہ توں بعد ہی ویکھیا اے؟ ہاں جی۔ تے فیر کیسا لگا ویکھ کے؟ بہت اچھا۔ کہ شکر اے، صحیح اے۔ چلو جی، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک ہوں، آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں تہاڈا؟ ادیبہ۔ تہاڈا کی ناں اے؟ مانور۔ کی کردے او مانور؟ میں پڑھتی ہوں نائنتھ کلاس میں۔ اچھا، نائنتھ کلاس چ پڑھدے او۔ تے کی بنن the plan اے اگے؟ انشاءاللہ ڈاکٹر۔ مینوں لگا کہن لگی انسان۔ انشاءاللہ ڈاکٹر۔ ٹھیک اے، اچھا، شوق اے ڈاکٹر بنن دا؟ انسان تو ہے نا۔ ہاں، ڈاکٹر نہیں، بنیں گے۔ توں ایڈا لما کر دتا، میں کہیا شاید انسان ہی کہن لگی۔ اچھا، تے کیہڑا ڈاکٹر بنن دا شوق اے؟ کوئی سپیسیفک؟ MBBS۔ MBBS، واہ جی واہ، ماشاءاللہ۔ کیندے کولوں انسپائر ہوئی اے کہ میں ڈاکٹر ہی بننا اے؟ میں بس ادھر ادھر جب جاتی ہوں ڈاکٹرز کے پاس تو دیکھتی ہوں تو پھر شوق کرتے ہیں۔ وائٹ کوٹ دا شوق اے یا بس ڈاکٹر دا؟ نہیں، وائٹ کوٹ دا۔ سارا جیہڑا کھیل نا وائٹ کوٹ دا اے بس۔ انج ای اے؟ نہیں، نہیں، ایسی بات نہیں ہے۔ اچھا، تسیں مینوں دسو، تسیں کی کردے او؟ میں نائنتھ کلاس میں پڑھتی ہوں۔ تے تسیں اگے جا کے کی بننا اے؟ ڈاکٹر۔ ڈاکٹر ہی بننا اے تسیں؟ جی۔ تسیں مریض بن جاؤ، ڈاکٹر بن کے اک جنا مریض بن لے، گھر دی گل گھر ہی رہ جائے گی۔ اچھا، تسیں کیہڑے ڈاکٹر بننا اے؟ MBBS۔ MBBS ہی بننا دوواں نے، مطلب لٹن the plan اے دوواں دا۔ دوواں نے لٹنا اے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیندا دماغ اوہدی اکھ توں وی زیادہ چھوٹا ہوندا اے؟ اکھ توں وی زیادہ چھوٹا ہوندا اے؟ آپشن دیں۔ میرے اپنے کول کوئی آپشن نہیں اے۔ پتہ نہیں۔ میں دس دیاں؟ بتا دیں۔ شتر مرغ۔ اچھا، ہن ایہدے کولوں وی کر لینے آں، دوسری MBBS doctor کولوں وی سوال کر لینے آں۔ تسیں مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیندیاں اٹھ اکھاں نیں؟ اٹھ؟ نہیں آتا۔ نہیں آندا؟ ہنٹ دے دیاں، ہنٹ؟ دیں، دیں۔ اوہ اڑدا اے، چھوٹا جیہا ہوندا اے۔ نہیں، چڑیا کے تو نہیں ہوتے۔ چڑیا توں وی بہتا چھوٹا ہوندا اے۔ نہیں دیکھا میں نے کبھی بھی۔ نہیں دیکھا؟ تے اوہ تہانوں کدی وڈھیا وی نہیں؟ نہیں۔ وہ تو نہیں ہے کہیں مچھر؟ نہیں، نہیں، نہیں۔ شہد دی مکھی۔ اچھا۔ اچھا، مینوں دسو، تسیں کتھوں آئے جے؟ ہم لوگ خیبر پختونخوا سے آئے۔ اچھا، واہ جی واہ۔ ناران کاغان سے۔ اچھا، اسیں اوتھے جانے آں تے ماشاءاللہ ایتھے آئے نیں۔ تے کی کرن آئے او ایتھے؟ ہم لوگ بس، ہم نے بولا کہ یہاں سے لوگ جو ہیں تو وہ ادھر ناران کاغان جاتے ہیں، تو ہم لوگ بھی دیکھیں کہ جہاں سے وہ لوگ آتے ہیں تو وہ جگہ کیسی ہے۔ اوہناں دی ایسی دی تیسی، اسیں وی جا کے اوتھے رش پاواں گے، اوہ ایتھے آ کے رش پاندے نیں۔ تے کیسا لگ رہیا ایتھے آ کے؟ بہت اچھا لگا۔ کی کی ویکھیا؟ یہ آج ہی آئے ہیں ہم لوگ تو، لاہور زو آئے ہیں، اس سے پہلے ہم لوگ دوسرے پارک میں آئے تھے، تو بہت اچھا لگا۔ اچھا، تے کوئی فیورٹ جگہ لاہور دی کہ یار ایہہ ویکھ کے جانی اے، ایہہ ویکھے بغیر نہیں جانا، کیہڑی؟ یہ پتہ نہیں ہے ابھی، لیکن جائیں گے ہم لوگ۔ ہالے ڈیسائیڈ کرنی اے کہ کیہڑی جگہ اے؟ ڈیسائیڈ کریں گے۔ کیہڑی فیورٹ اے؟ جی، جائیں گے۔ چلو جی۔ کی؟ مینار پاکستان۔ لاہور آئے او، اندرون لاہور ویکھنا تے بندا اے تہاڈا۔ میرا وی ایہی مشورہ، تسیں ویکھ کے جانا، میں آپ 26 سالاں بعد ویکھیا۔ بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام عظمت ہے۔ تہاڈا کی ناں اے؟ چوہدری عثمان۔ چوہدری عثمان۔ تے تسیں چوہدری عظمت نہیں او؟ میں بھی ہوں نا، ظاہر ہے۔ تسیں اپنا پورا ناں میں بھی چوہدری ہوں تو ظاہر ہے پھر آپ سمجھ جائیں، میں بھی چوہدری ہوں۔ اچھا، اچھا۔ کتھوں آئے جے؟ مانسہرہ سے۔ واہ جی واہ۔ کی کرن آئے او ایتھے؟ یہاں پہ انجوائے کرنے آئے ہیں۔ مینوں ایہہ دسو کہ اوتھوں the famous چیز کی اے؟ وہاں پہ ہر چیز فیمس ہے۔ ہر چیز فیمس ہے۔ آپ آئیں گے انشاءاللہ، آپ کو بہت اچھا لگے گا۔ چلو جی، ٹھیک اے، انشاءاللہ کدی زندگی نے موقع دتا تے ضرور۔ انشاءاللہ۔ تے تہانوں کیسا لگ رہیا ایتھے آ کے؟ بہت زبردست، اچھا انوائرنمنٹ اور کافی اچھے لوگ ہیں۔ کی فرق لگ رہیا اوتھے تے ایتھے؟ فرق کافی، زمین آسمان کا فرق ہے۔ وہاں یہ ہے کہ نیچرل بیوٹی ہے، گرینری بہت زیادہ ہے اور موسم کا کافی فرق ہے کافی۔ یہاں اور کاغان میں بہت کافی فرق ہے۔ ہنے جیہڑا موسم ہویا اے، اوتھے تے بہت اچھا ہویا اے، برف باریاں ہو رہیاں نیں تے اوتھے تے UK بنیا پیا اے۔ تے تسیں ایتھے آ گئے او، تسیں موسم نہیں سی انجوائے کرنا اپنے علاقے دا؟ اس کا موسم تو اچھا، ادھر سے بھی ہم انجوائے کر رہے ہیں، لیکن ہم نے کہا کہ اس بار ہم ادھر جاتے ہیں لاہور میں، تو ادھر انجوائے کرتے ہیں۔ وہاں پہ تو ہم ظاہر ادھر ہی رہتے ہیں نا۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا پھل اے جیہڑا اسیں کھا لئیے تے روزہ نہیں ٹٹدا؟ پھل جس سے روزہ نہیں ٹوٹتا؟ صبر کا پھل۔ صبر کا پھل، ویری گڈ۔ اچھا، ہن تسی وی مینوں اک سوال دا جواب دیو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی اتوں تھلے آندی اے، تھلوں اتے نہیں جاندی؟ اتوں تھلے آندی اے، تھلوں اتے نہیں جاندی۔ کوئی آپشن دے دیں ہمیں، ہنٹس دے دیں۔ پانی توں ریلیٹ اے۔ پانی سے ریلیٹ ہے۔ بارش، بارش، بارش۔ چلو، تہانوں کوئی شعر آندا؟ شعر تو آتا ہے لیکن تہذیب عافی کا ایک شعر ہے جو مجھے اچھا لگتا ہے۔ ذہن سے یادوں کے لشکر جا چکے، وہ میری محفل سے اٹھ کے جا چکے، میرا دل بھی جیسے پاکستان ہے، سب حکومت کر کے باہر جا چکے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نال گلاں باتاں ہو رہیاں نیں تے ہور وی ہون گیاں، پر ایتھے اسی لاں گے اک شارٹ بریک۔ دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔ اک واری فیر پروگرام چ تہانوں جی آیاں نوں۔ آؤ لوکاں نال مزید سوال کرنے آں تے جاننے آں اوہناں سوالاں دے جواب۔ کی حال اے تہاڈا؟ اللہ کا شکر ہے، ٹھیک ہوں۔ آپ کیسی ہیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ رنا شاہین۔ کتھوں آئے جے؟ مانسہرہ توں۔ مانسہرہ توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈا کی ناں اے؟ رضیہ نام ہے میرا۔ تسی وی مانسہرہ توں آئے او؟ جی، مانسہرہ توں۔ کیسا لگ رہا ہے ایتھے آ کے؟ بہت اچھا لگے، پہلی بار آئے ہم، انشاءاللہ، ماشاءاللہ، بہت اچھا ہے۔ اچھا، لاہور پہلی واری آئے جے کہ چڑیا گھر پہلی واری آئے جے؟ نہیں، لاہور پہلی بار آئے ہیں۔ پہلی واری آئے جے۔ اچھا، تے کیوں اس توں پہلے کیوں نہیں آنا ہویا؟ بس مصروف رہے، نہیں آ سکے۔ کی مصروفیات سی؟ تو بس چھوٹے چھوٹے بچے تھے، حالات ایسے، اب بڑے ہو گئے، اب یہی بچے لے کر ہمیں آئے۔ اوہی بچے لے کے آئے نیں۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہدے وچ جنی مرضی چینی پا دو، اوہ مٹھی نہیں ہوندی؟ اوہ بد اخلاقی۔ ہاں، نہیں، اوہ وی صحیح گل اے، لیکن اوہ فزیکل چیز اے۔ فزیکل چیز ہے، اوہ کھانے کی ہوگی نا؟ استعمال ہوندی اے کھان واسطے۔ ہاں۔ جنی مرضی چینی پا دو۔ نہیں، نہیں۔ چینی مک جائے، تسی فیر پا دو، چینی مک جائے، تسی فیر پا دو۔ وہ کیا چیز ہے؟ مجھے سمجھ نہیں آ رہی ہے۔ چینی ختم ہو جائے، تسی فیر پا دیو۔ فیر ختم ہوئی اے، فیر پا دیو، لیکن چینی والا برتن۔ ہاں۔ چینی دان، چینی دان۔ اچھا آنٹی، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر تو آتا تھا، لیکن ابھی یاد کرتی ہوں۔ تسی پچھیا تے نال ہی مینوں بھل گیا۔ شعر تو آتا تھا۔ ہاں، آتا ہے۔ نہیں، تسی سانوں سناؤ۔ مصائب میں الجھ کر مسکرانا میری فطرت ہے، مجھے ناکامیوں پر اشک برسانا نہیں آتا۔ واہ جی واہ، بہت بہت شکریہ آنٹی، ماشاءاللہ، بالکل بالکل بے نظیر لگ رہے نیں کہ میں بے نظیر نال گل کر رہی ہاں۔ بہت شکریہ آنٹی، ماشاءاللہ، تسی بہت پیارے جے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک اے۔ کتھوں آئے جے؟ نارووال۔ نارووال توں آئے؟ اورنگ آباد گاؤں ہے۔ اچھا، گاؤں ہے اندر۔ تے کی کرن آئے اوتھے؟ ایتھے گھومنے آئے آں ویسے۔ تے تہانوں پنجابی نہیں آندی؟ آندی ہے۔ پنجابی چ گل کرنی فیر تسی۔ کی کی ویکھیا ایتھے لاہور؟ سب دیکھا ہے، ویسے آئے ہیں گھومنے آئے تھے، شادی ہوئی تو پہلی بار آئے ہیں گھومنے۔ اچھا، تسی اپنے ویاہ توں بعد آئے او؟ جی، یہ آئے۔ اچھا، تے تہاڈے ہسبینڈ نہیں آئے؟ آئے ہیں، وہ وہاں پڑے ہیں، ہم لوگ ویسے ہی گھوم رہے تھے۔ اچھا، تے کیسا لگ رہا اے لاہور آ کے ویاہ توں بعد؟ اچھا لگ رہا ہے۔ اچھا لگ رہا اے۔ کیہڑی سب توں اچھی چیز تہانوں لگی اے ایتھے؟ مجھے تو سب اچھی لگی ہیں۔ نہیں، کوئی فیورٹ؟ جیہڑا تسی ویاہ توں پہلے سوچیا میں اپنے بندے نال جاواں گی تے میں نہیں، ویسے شیر دیکھنا تھا، شیر دیکھے ہیں۔ شیر ویکھ لیا؟ شیر۔ اچھا، چلو مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا بادشاہ جیندا کوئی محل نہیں ہوندا؟ شیر۔ شیر، واہ جی واہ، ویری گڈ۔ اچھا، تہانوں کوئی شعر آندا؟ نہیں، مجھے شعر ہی سنا دیو، شعر آندا؟ درخت ٹوٹ جاتے ہیں، شاخیں رہ جاتی ہیں، درخت ٹوٹ جاتے ہیں، شاخیں رہ جاتی ہیں، دوست بکھر جاتے ہیں، یادیں رہ جاتی ہیں۔ یادیں رہ جاتی ہیں۔ تے ایہہ ایڈی 100 دی سپیڈ کیوں پھڑی؟ اچھا، کی کی کردے او تسی؟ کچھ، اسکول پڑھتا ہوں۔ سکول پڑھدے او؟ ہاں جی۔ کس کلاس چ پڑھدے او؟ 6۔ تے اگے کی بننا جے وڈے ہو کے؟ ڈاکٹر۔ ڈاکٹر بننا اے؟ ہاں جی۔ کس چیز the doctor? ہڈیوں کا۔ ہابی کی اے ویسے؟ ہاں؟ ہڈیاں توڑن دا کہ جوڑن دا؟ جوڑنے کا۔ تے جیندیاں توڑنیاں پے جان، توڑ وی دو گے؟ ہاں جی۔ آہو کہ پنگا چنگا ہو جاندا اے، کوئی لت بانہہ توڑنی پے جاندی بندے دی۔ جے جوڑنیاں آندیاں ہون تے توڑنیاں وی آنیاں چاہیدیاں نیں۔ اچھا، ہابی کی اے تہاڈی؟ ہاں؟ ہابی؟ مینز؟ مینز کہ تہاڈا شوقیہ کم کی اے؟ میرا سب کچھ ہی ہے۔ کی کردے او اپنے فری ٹائم چ، کی کردے او؟ ڈرائنگ وغیرہ۔ اچھا، چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک، تسی سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او ایتھے اج؟ میں کہیا انج ای گھم پھر لئیے ذرا، مزیدار لگیا رہیا سی تے اسی کہیا چلو چل لیندے آں۔ کیسا لگ رہیا باہر آ کے؟ باہر آ کے سانوں بڑا مزہ آیا تے ساری فیملی we نال آئی اے۔ انجوائے ہو رہیا اے؟ جی، فل انجوائے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑا جانور اے جیہڑا لوہے دے کل نگل سکدا اے تے فیر ہضم وی کر سکدا اے؟ بھالو۔ نہیں، نہیں۔ پیرٹ اے؟ نہیں، نہیں۔ اوہدا منہ بہت زیادہ وڈا اے، بہت وڈا اے۔ بہت زیادہ؟ اوہ پورا بندہ نگل لیندا اے۔ مگرمچھ۔ مگرمچھ، ہاں جی، ویری گڈ، مگرمچھ۔ اچھا، کی ہابی کی اے تہاڈی؟ میری ہابیز ڈرائنگ کرنا ان فری ٹائم اور گھومنا پھرنے کا بہت زیادہ ہی شوق ہے، نیچر دیکھنے کا، جذبات دیکھنے کا، اپنے اندر کے جو جذبات ہیں وہ ابھر کے سامنے آتے ہیں۔ اوہ تے مینوں آ رہے نیں نظر۔ اوہ تے سامنے آ رہے نیں۔ اچھا، کوئی گانا آندا اے؟ گانا، جنم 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 ساتھ چلنا یوں ہی، قسم تمہیں قسم آ کے ملنا یوں۔ بس اتنا آتا ہے۔ تہانوں آندا کوئی؟ نہیں۔ اچھا، تسی دوویں بھین بھرا جے؟ ہاں جی۔ تے کون زیادہ لڑدا اے؟ کون زیادہ؟ یہ لڑتا ہے۔ آہو، تو ایہی کہیں گی۔ اچھا، ایہہ کیوں لڑدا اے؟ کی کہندا اے؟ ایہہ کہتا ہے کہ میری چیزوں کو ہاتھ نہ لگایا کرو، اس کو کچھ بھی کر دو تو مارنے پہ آ جاتا ہے۔ اچھا، تے ایہہ کی کہندی اے ایسا؟ یہ کہتی ہے میرے پرس کو نہ ہاتھ لگایا کرو، میری ٹوپی کو نہ ہاتھ لگایا کرو۔ اوہدے پیسے کڈھنے، توں اوہدے پرس نوں نہ ہتھ لا۔ توں اوہدے کول اونج ای منگ لیا کر۔ چھیڑتا یہ ہے پہلے۔ ہاں جی۔ ہیں؟ یہ ویسے نہیں دیتی۔ عید تہوار پہ دوں گی یا روزانہ میں اپنے پیسے خالی کر کے دیتی رہوں ان کو؟ ویری گڈ، بہت اچھی گل اے، بہت شکریہ جی، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ شکر اللہ کا۔ کی ناں اے تہاڈا؟ ندا۔ السلام علیکم۔ تہاڈا کی ناں اے؟ محمد عرفان۔ کی کرن آئے ہو ایتھے اج؟ گھومنے پھرنے آئے ہیں۔ کیسا لگ رہا ہے آ کے؟ اچھا لگ رہا ہے۔ فرسٹ ٹائم ہی ہم آئے ہیں جب سے یہ ڈیولپمنٹ ہوئی ہے، تو اچھا ہے، اچھا لگ رہا ہے۔ پنجابی چ گل کرنی ساڈے نال۔ کوشش کرتی ہوں۔ پنجابی؟ تھوڑی بہت آتی ہے، کوشش کرتی ہوں۔ تے تسی کتھوں دے او؟ لاہور دے ہی او؟ لاہور کے ہی ہیں۔ اچھا۔ جی۔ تے آنی چاہیدی فیر تہانوں تے پنجابی۔ ہاں، نہیں ہے، کبھی بولی نہیں ہے نا گھر میں، اس وجہ سے تھوڑی بہت آتی ہے۔ اچھا، تسی بھائی ہوراں نال، تسی نہیں بولدے؟ بھائی ہوری تے بولدے۔ لیکن ٹھیٹھ نہیں آندی، لیکن ٹھیٹھ جو اک ہوندی ہے نا جیہڑی پنجابی ہوندی ہے، اوہ نہیں آندی، لیکن آندی ہے۔ سمجھ وی لیندے، بول وی لیندے آں۔ اچھا، چلو تسی مینوں ایہہ دسو، اوہ کیہڑا پھل اے جیہڑا کھان نال روزہ نہیں ٹٹدا؟ صبر۔ صبر دا پھل۔ واہ جی واہ، انٹیلیجنٹ ساڈی بھرجائی۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، کیہڑا جانور اے جیندا دماغ اوہدی اکھ توں وی زیادہ چھوٹا اے؟ جانور اے، اکھ توں وی زیادہ چھوٹا اے دماغ اوہدا۔ ہاں، چڑیا ہو سکدی اے۔ نہیں، نہیں، جانور آپ وڈا اے۔ انسان۔ نہیں، نہیں۔ انسان وی جانور ہی ہوندا اے ویسے۔ اوہدا دماغ سمجھو ہیگا ہی نہیں، جے تسی انسان دی گل کر رہے او تے۔ اوہدا دماغ اکھ توں وی زیادہ چھوٹا۔ اچھا، نہیں، اوہدا نہیں پتا فی الحال۔ میں دس دیاں؟ دس دو۔ شتر مرغ۔ شتر مرغ۔ ہاں، شتر مرغ۔ چھوٹا ہوندا اے۔ ہاں۔ اچھا، تہانوں کوئی شعر آندا؟ آتا ہے، لیکن اس وقت نہیں آ رہا۔ ایہہ کی گل ہوئی، آتا ہے لیکن اس وقت نہیں؟ کنفیوز ہو رہی ہوں۔ گانا سنا دیو۔ نہیں، گانا تو نہیں، شعر ہی سنا دیتی ہوں۔ چلو، شعر سنا دیو۔ خود ہی کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے یہ پوچھے، بتا تیری رضا کیا ہے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ ایہہ تہاڈی لو میرج اے؟ ہاں، لو میرج، پہلے ارینج سی، فیر لو ہو گیا۔ لو ہو گیا۔ آہو، انج تے ہو ہی جاندا اے۔ اچھا، تے تسی کی بھرجائی نوں ویاہ توں پہلے ویکھیا سی کہ بعد چوں ویکھیا؟ نہیں، دیکھیا سی پہلے۔ فل ارینج ہوئی اے؟ ہاں، فلی ارینج ہوئی اے۔ اچھا، تے رشتہ ہون توں بعد کوئی گلاں باتاں وی ہوندیاں رہیاں کہ؟ تھوڑی بہتی ہوندی اے۔ اور نال ہی اک دوجے نے ویکھیا، لگ پیا دسنا کہ نہیں دسنا؟ تھوڑی بہتی ہوندی رہی اے۔ ہاں، نہیں، نہیں، اچھی گل اے، ہونی چاہیدی اے، انڈرسٹینڈنگ بہت ضروری اے، ہونی چاہیدی۔ اچھا، تسی مینوں بھائی دی کوئی اک خوبی دسو تے اک خامی وی دسو۔ ایک خوبی بتاؤں؟ ہاں۔ کہ اک وی نہیں ہیگی؟ نہیں، نہیں، بہت ساری ہے۔ کوآپریٹو ہے، سب سے اچھی بات جو مجھے اچھی لگتی ہے، وہ کوآپریٹو بہت زیادہ ہے۔ تے اک تھوڑی جیہی، تھوڑی آہو والی وی دس دیو، نیگیٹو، جیہدے توں تہانوں غصہ آ جائے۔ وہ سوچنی پڑے گی۔ اچھا، مطلب بھائی ہوری پرفیکٹ نیں، برائی سوچنی پئے گی۔ تسی دس دیو بھرجائی دی۔ خوبی یہ ہے کہ صبر کرنے والی ہے، ہر حال میں صبر کرتی ہے، ساتھ بھی دیتی ہے۔ اور کیا نام ہے، بہت اچھی ہے۔ تے کوئی برائی وی کہ تہانوں غصہ چڑھ جاندا یار مینوں؟ نہیں، نہیں، برائی میں صبر کر جاتی ہے۔ میں جب غصہ کرتا ہوں، صبر کر جاتی ہے، تھوڑا بہت غصہ بھی کرتی رہتی ہے ساتھ ساتھ۔ ہاں، کرنا چاہیدا اے، بندہ اپنا آپ ہلکا کر لیندا۔ اچھا، کوئی گانا ڈیڈیکیٹ کرنا چاہو گے؟ گانا پنجابی دا کہ اردو دا؟ کوئی وی ہو جائے، جیہڑا تہاڈے دلوں نکلے، اوہ والا۔ دیکھا تجھے تو ہاں، ہاں، گڈ اے، گڈ اے۔ ہو گئے دیوانے، پالوں تجھے تو مر نہ جاؤں کہیں۔ واہ جی واہ، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ جی ناظرین، جیسا کہ تسی دیکھیا کہ لوکاں نے ساڈے سوالاں دے مزے مزے دے جواب دتے تے اس دے نال ہی بہت سارے بچیاں نے گانے شانے وی سنائے تے بہت سارے وڈیاں نے شعر وی سنائے۔ امید کرنے آں تہانوں ایہہ پروگرام اچھا لگیا ہوئے گا۔ سانوں دیو اجازت، دیکھدے رہو آئی پنجابی تے چھائے پنجابی۔